تو اب بلا تاخیر میں دعوت خطاب دینا محترم جناب قاری القرآن خطیب پاکستان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب انہاں دی آمد تو قبل پیار محبت دے نال نعرے دا جاندار جواب دو. گجر صاحب نو پتہ چل جائے کہ میں گجراں دے پنڈ دے اندر آیا اور ماشاءاللہ تھے گجر حضرات تشریف فرما رہے. نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، رفعت مصطفیٰ، بلندی مصطفیٰ، جمال مصطفیٰ، حضرت مولانا محمد اسماعیل عتیق صاحب. الحمدللہ الذی ہدانا لہذا وما کننا لنہتدی لولا ان ہدانا اللہ. اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بل تؤثرون الحیاۃ الدنیا والآخرۃ ابقیٰ. بیلی بیلی تے ہر کوئی آکھے تے میں وی آکھاں بیلی. اوے بیلی بیلی ہر کوئی آکھے تے میں وی آکھاں بیلی. اس ویلے دا کوئی نہ یوم بیلی
تے جدو جاسی جان اکیلی دشمن مرے تے خوشی نائیوں کریے سجنا وی مر جانا دشمن مرے تے خوشی نائیوں کریے تے سجنا وی مر جانا ایڈی کرتے دن گیا محمد اڑکنو ڈب جانا چنگی مندی سجنا کولو تے سووری ہو جاندی چنگی مندی سجنا کولو تے سووری ہو جاندی پر یار یاراندہ گلا نہیں کر دے پر یار یاراندہ گلا نہیں کر دے اصل پریت جنان دی اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے بے شمار لا تعداد درود و سلام آقا دو جہاں سرور کائنات امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دے لال پیغمبر بے مثال امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات اجدہ عظیم و شان بے مثال پروگرام جامع مسجد مدینہ و مرکز محمدیہ بستی گجراں اکاڑا جن میرے بھائیوں نے محنت کوشش کر کے اجدہ پروگرام رکھے مسجد انتظامیہ جماعتی نمازی تساں سارے دوست احباب اللہ پاک تمام بھائیاں دی ہر طرح دی محنت کوشش اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے اچھی کہہ دے بزرگ عالم دین جماعت دا سرمایہ فضیلت الشیخ حضرت مولانا قاری محمد اکرم زاہد صاحب خطیب مسجد حاضہ حافظ اللہ تعالی اللہ پاک بزرگان و صحت ایمان والی خیر و عافیت والی لمبی زندگی عطا فرمائے انہوں نے صاحبزادے برخوردار محترم ڈاکٹر حافظ محمد صدیق عابد صاحب حافظ اللہ تعالی مسجد انتظامیہ جماعتی نمازی میرے محترم بھائی گجر برادری نہ تعلق رکھنے والے اللہ تمام بھائیاں دی ہر طرح دی محنت اپنی بارگاہ دے اندر قبول فرمائے میرے تو بعد انشاءاللہ الرحمن خطیب ہر دل عزیز خطیب پاکستان خطیب اسلام حضرت مولانا قاری سرفراز حیدر صاحب آف جوہر آباد انشاءاللہ الرحمن فوراً بعد انشاءاللہ میرے تو بعد خطاب فرمان گے اونا تو بعد انشاءاللہ الرحمن خطیب اسلام حضرت مولانا قاری محمد اسماعیل بلوچ صاحب حافظ اللہ تعالی اور اونا تو بعد فاضل نوجوان خطیب اسلام حضرت مولانا حافظ انعام اللہ عثمانی صاحب انشاءاللہ الرحمن خطاب فرمان گے اور خصوصی خطاب توڑے اس گاؤں دے اور ملک دے نام ور خطیب ابائی جنہ دا اپنا ابائی علاقہ ابائی گاؤں ہے خطیب پاکستان بلبل قرآن حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب حافظ اللہ تعالی تمام علماء الحمدللہ تشریف لا چکے نے انشاءاللہ الرحمن
اپنی اپنی باری اپنے اپنے وقت اندر انشاءاللہ خطاب فرمان گے۔ حضرات توجہ میری طرف رہے، میرے ذمے بھائیاں نے فکر آخرت، فکر موت، آخرت دی تیاری اس حوالے نال مضمون جو ذمے لگایا ہے اسی حوالے نال میں چند باتاں عرض کراں گا۔ ساڑی گجر برادری دے بزرگ محترم جناب محمد حسین نمبردار صاحب رحمہ اللہ تعالی، اللہ پاک انہاں دی قبر تے لکھاں کروڑا رحمتہ نازل فرمائے، اچھی کہہ دے اللہ پاک کروٹ کروٹ جنت الفردوس اندر اعلیٰ جگہ نصیب فرمائے۔ انہاں دے بیٹے برخوردار محترم محمد یاسر گجر صاحب اور دیگر دوست احباب اللہ پاک سبنا دا آنا قبول فرمائے۔ جتنے فوج شدگان نے انہاں واسطے انشاءاللہ آخرت دعا بھی ہوئے گی۔ تو جو میرے ذمے ڈیوٹی لگائی ہے اس حوالے نال میں چند بات عرض کراں گا۔ حضرات اس وقت رب دے قرآن چوں جو مقام پڑھے ہے، دنیا عارضی، دنیا فانی، بقا رہنے والی آخرت دی زندگی ہے۔ تو جو میری طرف رہے، گوڑے گٹے چھڑ کے دیواراں دی ٹیک سہارے چھڑ کے ذرا رب دے سہارے ہو کے بہو، گوڑے گٹے چھڑ کے دیواراں دی ٹیک سہارے چھڑ کے جو بزرگ نے بیمار نے وہ ٹیک لگان یا کرسی تے بہن کوئی عرض نہیں۔ میں دعا کرنا اللہ بیماران شفا عطا فرمائے۔ ساڑھے محترم بابا جی عبداللہ گجر صاحب ماشاءاللہ سٹیج تے بیٹھے نے، ادھر بھی بزرگ بیٹھے نے، مولانا ڈوگر صاحب سردار جی ماشاءاللہ، اللہ پاک سبنا دا آنا قبول فرمائے۔ ڈوگرانوں تے گجرانوں آواز کرنا پہ گیا، ان کتھوں گجران نے بولنا ہے، زدی گجر نے، انہاں سبحان اللہ کاٹی کہنی۔ چلو میں انشاءاللہ کوشش کران گا کہ تسی بولو تے تو انہوں جگا دیاں، بعد چاہن والے علماء آسانی نال بیان کرن۔ حضرات یقیناً میرا ایمان ہے تساں رب دی رضا لی تشریف لے کے آئے ہو، یقیناً اللہ دی رضا لی آج پروگرام رکھیا گیا ہے۔ انشاءاللہ الرحمن جتنی دیر، جتنا وقت، جتنا ٹائم مسجد اندر گزارو گے انشاءاللہ تو اڈا ٹائم بیکار تے ضائع نہیں جائے گا۔ انشاءاللہ کہہ دیو، پھر کہہ دیو انشاءاللہ یہ ٹائم انشاءاللہ عبادت بن جائے گا، عبادتی روح، عبادتی جان بن جائے گا۔ ساڑھے محترم بھائی اکاڑے تو الحاج حاجی محمد ظفر صاحب حافظہ اللہ تعالی، ظفر اسلامک ریسرچ سینٹر ماشاءاللہ وہ بھی تشریف لے کے آئے نے۔ اللہ پاک بھائی ظفر دیاں محنتاں دینی خدمات اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ محترم ڈاکٹر محمد صدیق عابد صاحب حافظہ اللہ تعالیٰ انہاں ارجنٹی میں انہوں دعوت دیتی ہے، آندھے نے معذرت نہ کاری صاحب پہلے میں نے جواب دیو کہ ایسا سنیا تسی گجر ہو، واقعی گجر ہو؟ میں کہا جی الحمدللہ میں اصلی گجر ہاں تے فیروز پوری گجر ہاں۔ آندھا بات ٹھیک ہے جی ہون پھر تو اڈا وعدہ چاہیے تھے، پہلے پوچھے نہ ہو سکتا ہے جے کوئی گجر نہ ہویا تے پھر رحم دیاں گے، پہلے تسلیم۔ میں کہا جی میں گجر ہاں تے اصلی ہاں۔ آندھے نے پھر جی جناب تسی کل مہربانی کرو تے یقیناً میں کوشش کی تھی جان چھوٹے جائے معذرت ارجنٹ پائی کہندے جی گجر برادری نو خطاب کرنا ہے، جو تو برادری دا ذکر آیا پھر سارے کم چھڑ کے آنا پیا۔ تو بہرحال انشاءاللہ الرحمن میں کوشش کران گا کہ اللہ دا قرآن بھی زیادہ تو زیادہ پڑھیا جائے۔ اپنی برادری اپنے بھائی جتنے دوست احباب آئے نے یقیناً سارے قابل احترام نے، اللہ پاک سبنا دا آنا قبول فرمائے۔ آمین ہولی کیا جائے کتے دعا قبول نہ ہو جائے۔ حضرات میں دسنا چاہنا ہوا دنیا عارضی، دنیا فانی، بقا رہنے والی آخرت دی زندگی، ہمیشہ ہمیشہ آخرت نو رہنا ہے۔ حضرات پیغمبر دا صحابی ہے، چونکہ علماء کافی تعداد اندر تشریف لا چکے نے، میں اپنی گفتگو دا آغاز کرنا چاہنا۔ حضرات پیغمبر دا ساتھی، پیغمبر دا صحابی، 5374 حدیثاں دا راوی، امام المحدثین، فقیہ الامت، جنہوں عبد الرحمن بن صخر جندہ نام ہے، زمانہ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے حوالے نال جاندہ ہے۔ پیغمبر دے ساتھی نے
حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، آئیے ذرا غور فرمائیے، آخری ویلہ ہے، انج زندگی تے موت دی کشمکش اندر لیٹے نے، مدینہ شہر ہے، جوانوں تے بابیو پیغمبر دے صحابی دی گل سنیاں جے، وقت دا گورنر مدینہ اے مروان آیا، حضرت ابو ہریرہ دی تیمارداری لئی، آمینہ دے لال جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم، پیغمبر دے غلام دے کول آ کے چند باتاں کی تیاں، تیمارداری کی تھی، اور بھی دیگر ساتھی بیٹھے نے، دوست بیٹھے نے، پیغمبر دے غلام بیٹھے نے۔ حضرت ابو ہریرہ نے رونا شروع کر دیتا، آنسو بہانے شروع کر دیتے۔ ساتھی آندے نے ابو ہریرہ کیوں رونا پیا؟ موت دے ڈر تو رو رہے ہیں کہ موت آن لگی ہے؟ آنسو بہا رہے ہیں موت دے ڈر تو، آخرت دے ڈر تو، کیا موت قریب وقت قریب ہے اس واسطے رو رہے ہیں؟ حضرت ابو ہریرہ آندے نے ساتھیو موت دے ڈر تو نہیں رو رہا، موت آنی ہی آنی ہے، رون والے بھی نو نہیں چھڑے گی، تے جڑا نہ روے وقت آئے گا انہیں بھی چلا جانا ہے۔ ڈر موت دا نہیں، موت دے ڈر تو نہیں رو رہا، موت آنی ہی آنی ہے، میں اس واسطے رو رہا ہوں، آنسو اس واسطے بہا رہا ہوں، موت تو بعد اگلا سفر بڑا لمبا ہے، آخرت دا سفر بڑا لمبا ہے۔ دنیا دے اندر میں زندگی گزار کے آخرت دے سفر تے جا رہے ہیں، آخرت دا سفر لمبا ہے، نیکیاں والا زیادہ راہ تھوڑا ہے، انجام پتہ نہیں کی بنے گا۔ اے گل آمینہ دے لال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت ابو ہریرہ فرما رہے نے، فرماندے نے ڈر موت دا نہیں، ڈر اس بات دا کہ انجام پتہ نہیں کی بنے گا۔ آخرت دی زندگی بڑی لمبی ہے، دنیا عارضی ہے، دنیا فانی ہے، کیوں؟ قرآن بھی آندہ ہے، مولا فرماندے نے بل توسرون الحیات الدنیا بل توسرون الحیات الدنیا والآخرت خیر و ابقا۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی قرآن دا مقام بڑھیا، آندے نے دنیا عارضی ہے، دنیا فانی ہے، بقا رہنے والی آخرت دی زندگی ہے۔ بل توسرون الحیات الدنیا والآخرت خیر و ابقا۔ دنیا عارضی، دنیا فانی، بقا رہنے والی آخرت دی زندگی ہے۔ میرے پاک پیغمبر دا غلام ابو ہریرہ رو کے آندہ ہے، میں اس واسطے رو رہا ہوں، آخرت دا سفر بڑا لمبا ہے۔ آمینہ دے لال نے فرمایا ایک پرندہ بہت بڑے سمندر دریا دے کنارے بیٹھ جائے، اپنی چونج دے نال ایک پانی دا قطرہ اٹھا لے، اور بستی گجران دے اوباشیو، سجے کھبے نہ تعلق رکھنے والو، اکاڑے دے او ویرو، گل دراتیاں نل سنن والی ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جانور پرندہ ایک چونج دے نال ایک قطرہ پانی دا اٹھا لوے، اینج سمجھو جیڑا چونج دے اندر پانی دا قطرہ آیا ہے اے دنیا دی زندگی ہے، تے باقی پورا سمندر آخرت دی زندگی ہے۔ ابو ہریرہ آندے نے اس واسطے رو رہے ہوں،
دنیا دی اندر جڑے نیک مال کیتے نے ذات راہ میرے کول آخرت دی تیاری لی تھوڑا ہے آخرت دا سفر بڑا لمبا ہے انجام پتہ نہیں کی بنے گا او میرے ویرہ تے بزرگا اے میرے پیغمبر دے صحابی نو ویکھ لے آخرت دی فکر لگی ہے آخرت دی تیاری آخرت دا ڈر اللہ ذوالجلال دی قسم ہے اے میرے پیغمبر دے او غلام نے جنہاں نو اللہ پاک نے جنت دیاں بشارتاں دتیاں نے جنت دیاں خوشخبریاں دتیاں نے ہر ویلے ہر وقت اے چاندے نے عرش والا رب راضی ہو جائے انہاں دا جینا تے انہاں دا مرنا انہاں دا لیل و نہار دن رات گزردا ہے زندگی دی اندر جو بھی معاملات نے اس انداز نال گزر دینے عرشاں والا رحمان راضی ہو جائے ادھر کیے میرے پاک پیغمبر دا پروانہ میرے آقا دا صحابی اے گلاں کردہ وقت دا گورنر مروان اٹھ کے طور پہ اجے دروازے تے پہنچے ہے آسمان تو ملک الموت آ جاندہ ہے اسرائیل آئے ہن رب دا فیصلہ آ گیا اللہ ذوالجلال دا آرڈر آ گیا میرے پاک پیغمبر دا غلام اے جا آخری شاماں تے اپنے رشتہ دارانو آندہ ہے اپنے اہلو عیالو بول کے آندہ ہے اوہ میرے او گھر والے ہو میرے او رشتہ دارو میرے اہل خانہ گل سن لو جدوں میں ابو ہریرہ دنیا تو چلا جاواں جدوں میں فوت ہو جاواں میرے جنازے دے نال اگ نو نال نہ لے کے جایا جے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے قبرستان اگلے جان تو منع فرمایا ہے نالی ابو ہریرہ دینے او میرے او گھر والے ہو جدوں میں فوت ہو جاواں میں نو 3 چادران دی اندر کفن دے آجے میں نو اونج کفن دینا ہے جویں آمینہ دے لال نو دے دیتا گیا ہے حضرات گل سنیا جے آندے نے پیغمبر علیہ السلام دی سنت با مطابق کفن دے آجے مرد واسطے 3 چادرہ ہوندیاں نے عورتاں لئی 5 کپڑے ہوندے نے 5 چادرہ حضرات گل سنے آجے عورتاں لئی کفن دے 5 کپڑے مرد لئی 3 کپڑے اے میرے پاک پیغمبر دی سنت آخری ہچکی لئی آندے نے اشہد اللہ الہ اللہ حضرات ساواں والی ڈوری ٹوٹ گئی ساواں والی ڈوری ٹوٹی نا روح نکل گئی پنجرہ خالی رہ گیا پنچھی اٹھ گیا اہل خانہ نے ویکھیا تے بول کے آندے نے انا للہ و انا الیہ راجعون نہیں موت کسے نو چھوڑ دیجے چون چون کے کلیاں توڑ دیجے مکھ پیاریاں والوں موڑ دیجے پڑھو لا الہ اللہ رکھ یاد قبر دیاں کندانو بولنا جاویں کفن دیاں بندانو رکھ یاد قبر دیاں کندانو بولنا جاویں کفن دیاں بندانو چھاڑ جانئی زنفر زندانو پڑھو لا الہ الا اللہ قرآن کی آمدہ ہے فرمایا کل نفس ذائقۃ الموت
کتے اللہ ذوالجلال دا قرآن آندہ ہے فرمایا اینما تکونو یدرککم الموت کتے اللہ ذوالجلال دا قرآن آندہ ہے کل من علیہا فان کتے میرے رب ذوالجلال نے فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخرى کتے اللہ ذوالجلال دا قرآن آندہ ہے قل ان الموت الذی تفرون منہ فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون اللہ ذوالجلال فرما رہے ہیں جیڑا ٹائم رب نے موت دا مقرر کر دیتا ہے اور گجر بستی دے عباسیہ موت اس وقت آکے اپنے پنجے گھٹ دے گی موت نے اس وقت آکے ہی رہنا ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ہی دنیا تے نہیں رہے تے میں تو کس پاک دی مولیاں بڑے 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 نیک آئے بڑے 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 گنہگار آئے نے گنہگار بھی ٹائم گزار کے چلے گئے اللہ دی قسم اولیاء آئے چلے گئے انبیاء آئے اللہ ذوالجلال دے نبی تے پیغمبر آئے وہ بھی ٹائم گزار کے چلے گئے تے ہمیشہ جین واسطے کوئی نہیں آیا ہمیشہ رہن واسطے کوئی نہیں آیا آمدے نے نا اے جگ مٹھا تے اگلا کینڈیٹا میں نہ بکواس کر دینے جھوٹ بول دینے جیڑا ٹائم رب نے لکھ دیتا ایک لمحہ بھی اگے پیچھے نہیں ہوئے گا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم ہی دنیا تے نہیں رہے کل 12 ربیع الاول حضرات ربیع الاول دا مہینہ گزرے ہیں آج 13 ہو گئی ہے کل جیڑی 12 گزری ہے کعبہ دے رب دی عظمت نو گواہ بنا کے آقا میرے آقا دی ولادت دی تاریخ دی اندر چلو کچھ اختلافات مختلف قول نے وفات دی اندر تمام مسلک کوئی بھی مسلک اختلاف نہیں کردہ ہر مسلک کے اندر پیغمبر 12 نو دنیا تو تشریف لے گئے آپ رحلت فرما گئے آپ دنیا تو اللہ ذوالجلال دی ملاقات لئی چلے گئے 12 میرے پیغمبر دی وفات ہے میرے آقا دی رحلت دا تذکرہ اللہ ذوالجلال دا قرآن میرے پیغمبر دی رحلت دا تذکرہ کر رہے آئے اللہ فرمان دینے انکا میتن و انہم میتون سن ذرا اللہ دا قرآن میرے پاک پیغمبر دی رحلت دا تذکرہ میرے پاک پیغمبر دی زندگی اور وفات دا تذکرہ قرآن بول بول کے کیا اندہ ہے ان صلاتی و نسکی و محیائی و مماتی للہ رب العالمین میرے پاک پیغمبر دی رحلت دا تذکرہ اللہ ذوالجلال دا قرآن اینج بول بول کے گواہیاں دیندہ ہے فرمایا وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افائم ماتا او قتل انقلبتم على عقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر اللہ شیئا وسيجزي الله الشاکرین
میرے پاک پیغمبر دی رحلت دا تذکرہ تے ترجمہ کیے بابا جی تڑپے تے آندے نے نبی ولی اور عالم فاضل گزرے نی چنگ چنگے رے گجر بستی نہ تعلق رکھنے والوں سجے کھبے آنے والوں جوانوں تے بابے ہو نبی ولی اور عالم فاضل گزرے نی چنگ چنگے رے شاگدہ سب برے بھلے سب کی تین کبری ڈیرے نسیاں پجیاں جان نہ دے دارو موت نہ کوئی لکیاں چھپیاں جان نہ دے دارو موت نہ کوئی نیکی کرو کماؤ تقوی بدلہ لے سو اے چار دہاڑے کوئل واساں اوڑا کے تو جوانا اے چار دہاڑے کوئل واساں اوڑا کے تو جوانا کر لے کچھ فکر قبر قیامت جڑا انت ٹھکانا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن ماتوا قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو میرے آقا ہی نہیں رہے تے گجرا میں تو کس باغ دی مولیاں اللہ دی قسمیں ہمیشہ زندہ رہنا ہوندا تے آمینہ دے لال رہندے جدو او دنیا تو تشریف لے گئے تے ہر بندے نے دنیا چھڑ کے جانا ہے جدو جانا ہے پھر قادیاں لڑائیاں قادے جھگڑے تے قادیاں من مرضیاں اللہ دی قسمی میرے پاک پیغمبر دی عظمت دیکھی جائے آپ دی شان تے مقام دا مقابلہ نہیں اتنی شان والا نبی جیڑا سید البشر بن کے آیا ہے جیڑا افضل الانبیاء بن کے آیا ہے وہ پیغمبری دنیا تے نہیں رہا اللہ ذوالجلال دی قسم ہے جدوں میرے آقا دنیا تے آئے نا تے دادا عبدالمطلب بنائی رہا گیا اور جوانوں بابیوں گل دراتیاں نل سن لو آمینہ دے لال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو ویکھیا تے دادا بول کے آندہ ہے اللہ دی قسم بڑے بڑے پوترے میرے پوترے محمد جیسا کسے دا پوترہ کوئی نہیں اکاڑے دے عباسیہ ماں آمینہ نے ویکھے آئی آندھی یہ بڑے بڑے پتر نے میرے پتر محمد جیسا کسے دا پتر تے لال نہیں حلیمہ ویندیے آندھی یہ بڑے بڑے بال نے اے بال جڑا محمد صلی اللہ علیہ وسلم اس بال جیسا آج تک میں بال نہیں ویکھیا اللہ دی قسم لونڈیاں بھی تعریفاں کر دیاں نے نہ ہی رہا گیا حسنین کریمین آندے نے حسن حسین بول کے آندے نے کائنات اندر بڑے بڑے نانے نے ساڑھے نانے پاک محمد جیسا کسے دا نانا کوئی نہیں صلی اللہ ہو
سیدہ فاطمہ آندیاں نے کائنات اندر ہر بندے دا باپ ہے، باپ دی بڑی شان ہوندی ہے، پر میرے باپ محمد جیسا کسے دا ابو تے باپ کوئی نہیں۔ حضرت عائشہ حفصہ زینب آندیاں نے ساڑھے شوہر جیسا ساڑھے خاوند جیسا کسے دا خاوند کوئی نہیں۔ ابو بکر عمر آندے نے ساڑھے دماد جیسا کسے دا دماد کوئی نہیں۔ عثمان و علی حیدر آندے نے رضی اللہ تعالی عنہما ساڑھے سسر جیسا کسے دا سسر کوئی نہیں۔ بلال کہہ رہے نے، طلحہ زبیر کہہ رہے نے، سعد و سعید کہہ رہے نے، عبد الرحمن بن عوف کہہ رہے نے، خبیب کہہ رہے نے، عبداللہ بن زبیر کہہ رہے نے، 1,24,000 کم و بے صحابہ فرما رہے نے ساڑھے پیغمبر جیسا، ساڑھے نبی جیسا، ساڑھے پیر جیسا، ساڑھے رہنما جیسا، ساڑھے آقا جیسا کسے دا رہنما تے پیشوا نہیں۔ رب ذوالجلال نے فرمایا لوگوں گلاں تہاڈیاں ٹھیک نے پر میں رب دی سنو، میرے محمد جیسا پورے زمانے اندر کوئی نہیں، میرے محمد جیسا رب کہہ رہے نے میرے محمد جیسا میں رب دے پورے خزانے اندر کوئی نہیں۔ وجہ کائنات بنائی، کائنات دا ذرہ ذرہ میرے پیغمبر نو سب نالو افضل تے اعلیٰ بنایا، کائنات دے ہاتھ پیغمبر دے ہاتھ سب نالو اعلیٰ، کائنات دے پیر پیغمبر دے پیر سب نالو اعلیٰ، کائنات دے سینے نبی دا سینہ سب نالو اعلیٰ، کائنات دے پسینے پیغمبر دا پسینہ سب نالو اعلیٰ، کائنات لی زلفاں پیغمبر دیا زلفاں سب نالو اعلیٰ، کائنات لی جسم چہرہ انگ انگ لولو پیغمبر دا جسم چہرہ سب نالو اعلیٰ، کائنات لئی بڑے بڑے شہر میرے پیغمبر لئی مکہ مدینہ اعلیٰ بنایا، کائنات لئی یار سجن بیلی میرے پیغمبر لئی ابو بکر عمر عثمان علی بلال خبیب طلحہ زبیر اعلیٰ بنائے۔ رب کہہ رہے نے محبوبہ تو مصطفیٰ ہے میں خدا ہوں، تیری مصطفائی لا شریک، میری خدائی لا شریک، تیری شان اصل تو اللہ، تاکہ اس دنیا کائنات اندر پتہ چل جائے لوگوں اس دنیا جہان اندر عبادت ایک عرش والے رب دی چلے گی، اطاعت کو محمد مصطفیٰ دی چلے گی۔ شان مصطفیٰ، رفعت مصطفیٰ، حاجت روا مشکل کشا، نعرہ تکبیر، محمد اسماعیل عتیق صاحب۔ عبادت کرش والے رب دی چلے گی اور اطاعت کو محمد مصطفیٰ دی صلی اللہ محمد مصطفیٰ دی اطاعت چلے گی۔ پھر کہہ دو صلی اللہ اور کامیابی یہ دی اندر ہے آؤ اطیع اللہ و اطیع الرسول، دعا دی دعوت دینے ہاں، دعا دی طرف بلانے ہاں، دعا تے عمل کرو، جاؤ تے مکے یا مدینے عمل قرآن و سنت تے گل مننی ہے، دعا دی رب تے رب دے رسول دی صلی اللہ، پھر بولو صلی اللہ۔ تسی ڈر دے ہو گل توحید اور پیغمبر دی رسالت قرآن و سنت دی گل ہوئے تو انہوں ڈر لگتا، ڈر دے ہو تسی؟ عبادت رب دی چلے گی، اطاعت محمد مصطفیٰ دی۔ پھر کہہ دے گجر بھی ہو وہ تے اہل حدیث بھی ہو وہ، علامہ ظہیر دے روحانی فرزند بھی ہو وہ، تے پھر ڈر جاؤ گل بھب دی۔ اور خطیب ملت کیا کر دے سن، حق بات آئے کٹ جاؤ لیکن حق بات کہن تو گریز کرنا۔ پھر بولو یوت فرس کے نوجوانوں، قائد نے کہا تھا
لوگوں جنت البقیع کے مہمان نے فرمایا تھا اللہ جتھے لیٹے نے کروڑا رحمتہ نازل فرما. قائد ملت سلفیہ فرمایا کرتے تھے ہماری ماں ہمیں جنم دینے کے بعد دودھ پلاتی ہوئی تھپکیاں دیتی ہوئی کہتی ہے بیٹا ظالم جابر حکمران کے سامنے جھک جانے سے کٹ جانا بہتر ہوا کرتا ہے. اس قائد روحانی بیٹے ہاں نہ جھکن والے نہ دبن والے. کہہ دو انشاءاللہ جب تک سورج چاند رہے گا علامہ صاحب کا نام رہے گا. جب تک سورج چاند رہے گا نعرہ تکبیر مولانا محمد اسماعیل عتیق گجر صاحب. ہو سکتا ہے تو انو بھلیکا ہوئے تسی ڈر دے وہ پرچہ ہو جائے گا اندر ہو جائے گا پر میں نہیں ڈر دا. کعبہ دے رب دی قسم جان جا سکتی ہے گردن کٹا سکنے ہاں. اسماعیل کدی بھی نہیں کہہ سکتا انج بھی ٹھیک ہے تے انج بھی ٹھیک ہے. لوگوں ٹھیک ہوئی ہے جنہوں رب نے کیا ٹھیک ہے تے محمد مصطفیٰ نے کیا ٹھیک ہے صلی اللہ ہو. پھر کہہ دو صلی اللہ ہو. علامہ ظہیر دا روحانی بیٹا اللہ دے فضل و کرم نال تے کیوں نہ ہوئے فرمائش بھی پوری ہو جائے. ساڑھے محترم بھائی فضیلت الشیخ حضرت مولانا قاری سرفراز حیدر صاحب حافظ اللہ تعالی خوشار جوراباد تو تشریف لے آئے نے. مولانا سرفراز حیدر صاحب اور چھوٹے بھائی محترم بھائی محمد افتخار حیدر صاحب حافظ اللہ تعالی انہاں دی فرمائش پوری ہو جائے. اکھ وچ اکھ پاک کردا سی گل خطیب ملت علامہ ظہیر شہید رحمت اللہ علیہ. اللہ پاک نے انہوں قوت دیتی حوصلہ دیتا زندگی دے اندر جھکے. تسی نہیں بولنا تسی ڈر دے ہو لگتا ہے ڈر دے ہو. روز پوری گجر میں نے پتہ لگے ہے تو ڈر دے ہی نہیں. تو میں نے قاری صاحبان سے تسی بھی اپنا تعارف کرا دیا جے شیران تو پہلے چلو میں اپنا تعارف کرا دینا. سابق ضلع فیروز پور تحصیل فاضل بنگلہ جان میرا تے ذات گجر صداونا. سابق ضلع فیروز پور میں اپنا تعارف کرا رہا ہوں. سابق ضلع فیروز پور تحصیل فاضل بنگلہ جان میرا تے ذات گجر صداونا. چک نمبر 83 WB تحصیل و ضلع وہاڑی تے نال اڈا چکڑالا لگاونا. نیغ شغل خطابت اسماعیل میاں تے وچ شہر سمندری جمعہ پڑھاونا. گجرو اجے بھی تسی ڈرو تو پھر اللہ ہی حافظ ہے. خطیب ملت دے متعلق چند شیر کسے درد اظہار کیتا. اللہ جتے حبیب الرحمن یزدانی لیٹے نے کاموں کیتا ببر شیر چند جیسے چہرے والا جتے علامہ ظہیر لیٹے ہے کروڑا رحمتہ نازل فرما. اکھ وچ اکھ پاک کردہ سی گل حکمرانو سن لو زیاد سن لے فیصلہ اٹل نظام چل سیا حدیث و قرآن خطیب ملت ہے سی علامہ احسان غیر ملکہ تے پاکستان دنیا من گئی ہے. پڑوس ملیا جنو حضرت عثمان بنے جنت البقیع دے مہمان. صحابہ نال سنگ رل گئے اور صدر صدام دی صدارت وچ کیتا جو خطاب 1985 عراق اندر علامہ صاحب دا عربی خطاب.
صدر صدام صدر صدام دی صدارت وچ کیتا جو خطاب اٹھ کے صدا میں آکے خطیب لا جواب خطاب کیتا جا عربی زبان خطاب کیتا جا عربی زبان عراقی سن کے رہ گئے حیران صحابہ نال سنگ رل گئے صحابہ نال سنگ رل گئے حبیب ظہیر سن موتی انمول حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ حبیب ظہیر سن موتی انمول حبیب ظہیر حبیب ظہیر حبیب ظہیر سن موتی انمول رب نے بلا لے اپنے کول کر دے ہر جاتے حق دا اعلان نالے مسلک دے حسن ترجمان صحابہ نال سنگ رل گئے صحابہ نال سنگ رل گئے کاموں کی ستا کاموں کی دا جوان کاموں کی ستا کاموں کی دا جوان جنت البقی ستا علامہ احسان علامہ صاحب کا نام ہے حضرت مولانا اسماعیل عتیق گجر صاحب کاموں کی ستا کاموں کی دا جوان کاموں کی ستا کاموں کی دا جوان جنت البقی ستا علامہ احسان کیتا ظالمان گلشن ویران کیتا ظالمان گلشن ویران عتیق ٹر گئے قیمتی جوان عتیق ٹر گئے قیمتی جوان صحابہ نال سنگ رل گئے صحابہ نال سنگ رل گئے بڑے بڑے نیک آئے چلے گئے گنہگار بھی چلے گئے میں تو بھی نہیں رہنا کیوں قرآن دا فیصلہ ہے میں جڑی گل سمجھانا چاہنا ہوا فرمایا کل ان الموت الذی تفرون منہ فإن ملاقیکم ثم تردون الى عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون اے موت نہیں بیندی اے پنڈ دا نمبردار محمد حسین گجر ہے یا پنڈ دا خطیب یا امام ہے اے بچہ ہے یا جوان ہے اے عورت ہے یا مرد ہے اے نہیں بیندی جڑا ٹائم لکھ دیتا جاندہ ہے مقررہ وقت تو ایک لمحہ بھی اگے پیچھے نہیں ہوندہ اے سن ذرا تیان نال میرے پاک پیغمبر دی بڑی بیٹی زینب رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام دی لخت جگر تے زینب دا اکو بیٹا ہے اے روایت بخاری دیئے پتر آخری شاوان تے بیٹا آخری شاوان تے وے اسامہ نوان دیا نے اسامہ جا میرے ابو جی نو بلا کے لیا جا کے دسنا سوڑیا تو اڈی بیٹی زینب بلا رہی ہے اولاداں والے ہو بیٹیاں والے ہو
پتراں والے او گل دراتیاں نل سن لو میں موک دی مکا دیاں سیدہ زینب آندیاں نے اسامہ جا میرے ابو نو پیغام دے جا کے کمی سونیاں تواڈی بیٹی زینب بلا رہی ہے تے تواڈا دوترا آخری ساواں تے وے آ کے اپنے دوترے نو دیکھ لو اپنی بیٹی دی گل سن لو اسامہ چل دیاں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول پہنچے ہے میرے آقا مسجد نبی اندر تشریف فرمان ہے کائنات دے امام نو آندہ سونیا اے محبوبہ تواڈی بیٹی زینب نے پیچھے آئے تے جگن دے پیران کائنات دے سردارا تواڈا دوترا آخری شاواں تے وے آؤ تے آ کے گل سن لو میرے آقا فرمان دے نے اے اسامہ جا میری بیٹی زینب نو کہہ دیں نی بیٹی تیے پتر دی پریشانی تے صبر کر اللہ کولو ثواب دا امید رکھ اللہ کولو اجر و ثواب دی امید رکھ حوصلہ کر اے واپس آ کے پیغام دیندا ہے بیٹے نے 2-4 ہچکیاں لیاں نے اللہ دی قسم ہے اولاد دا دکھ ماں باپ برداشت نہیں کر سکدے ہچکیاں لیاں نا زینب آندی اسامہ جا دوبارہ میرے ابو جی دے کول جا کے پیغام دیتے بلا کے لے اپنے دوترے نو دیکھ لے میری آ کے گل سن لے اسامہ پھر دوسری مرتبہ پہنچے نے تے میرے پاک پیغمبر فرمان دے نے اسامہ میری بیٹی نو کہہ دے تیے حوصلہ کر صبر کر اللہ کو ثواب دی امید رکھ دوسری مرتبہ اسامہ واپس آئے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا دوترا سنیاں جے تیان نال میرے پاک پیغمبر دا نوازا آخری ساواں تے اینج 2-4 حج کو لے لے تے ماں زینب اے میرے پاک پیغمبر دی وڈی بیٹی ہے جدوں ماں نے ویکھیا تے کلیجے نو روگ پہ جاندا ہے بستی گجران دی عباسیہ اللہ دی قسم ہے ماواں دا دل تے بڑا نرم ہوندا اور لوگوں ایک میم ماں والی ہے ایک میم محمد والی ہے ایک میم مکے والی ایک میم مدینے والی ایک میم محبت والی ایک میم موت والی ہے ساری میمہ نے محمد والی میم اندر اللہ پاک نے امت دا درد رکھے آئے تے ماں والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد رکھ دیتائی اللہ ذوالجلال دی قسم ہے آندے ہونا پت کپت ہو جاندے نے ماپے کماپے کدے نہیں ہوئے ماں تڑپی جا رہی ہے لوگوں اللہ ذوالجلال دی قسم ہے اولاد نو کنڈا چوبے ماں باپ تڑپ جایا کر دینے اور بستی گجران دے عباسیہ جے ماپے زندہ نہیں تے قدر کریا کر جے فوت ہو گئے نے تے دعاواں کریا کر اللہ ذوالجلال دی قسم ہے عمر اندر برکت چاہنا ہے کاروبار اندر ترقیاں تے برکتاں چاہنا ہے دنیا دے اندر عزت چاہنا ہے اپنے ماں باپ دیاں دعاواں لیا کر ماں باپ دے منہ نکلیاں اللہ ذوالجلال فوراں قبول کر لیندے نے ہو سکتا ہے جنہاں دے ماں باپ زندہ نے جنہاں دے ماں باپ زندہ نے انہاں نو میری اے گل سمجھنا ہے انہاں نو جا کے پوچھ لے جنہاں دے ماں باپ دنیا تو چلے گئے ماں باپ دے منہ نکلیاں اللہ فوراں قبول کر لیندے نے زندہ نے دعاواں لیا کر قدر کریا کر حضرات امام کعبہ عبد الرحمن سدید حافظ اللہ تعالی کعبے دا امام
عبد الرحمان سدیس اپنے انٹرویو دی اندر بیان کردا ہے، اپنے خطبات اندر لکھدا ہے، شیر پنجاب 2-4 دن پہلا ملک دے نام پر ختم مولا شیر پنجاب منصور صاحب حافظ اللہ تعالی اونا دے زبانوں میں ایک گل سنی، حضرت امام کعبہ بیان کر دینے آن دینے میں چھوٹا جیا ہندہ سا اے جب بچپن دی اندر ایک دن ساڑھے گھرے مہمان آئے تے دسترخوان تے کھانا لگے آئے، دسترخوان تے کھانا لگے آئے، مہمان کھانا کھان دی تیاری کر رہے نے، امام کعبہ عبد الرحمان سدیس بیان کر دینے آن دینے میں مٹی چکی بجری جا پتھر دا روڑا چکے آئے، مہمانہ دے سامنے دسترخوان تے سٹ دیتا، شرارت کی تھی ماں باپ نو پریشان کیتا، اے جدو شرارت کی تھی نا میری ماں نے منظر ویکھیا جلدی نہ لائی، میری باں پکڑ کے سیر تے لے گئی، آندھی وے عبد الرحمان پتر کیوں شرارتاں کری جانا ہے، وے عبد الرحمان کیوں مانو ستائی جانا ہے، جاوے عبد الرحمان جاوے عبد الرحمان میں تیری شرارتاں تو تنگ آکے تینوں کہہ رہی ہاں، اللہ کرے رب تینوں کعبے دا امام ہی بنا دے وے عبد الرحمان اللہ تینوں کعبے دا امام ہی بنا دے وے، لوگو اے عرب دی ماں ہے، پاکستانی ماں نہیں، اکاڑے دی ماں نہیں، پنجابی ماں نہیں، پتر اے تھے پاکستان اندر ماں نو ستائے تے ماں آندھی ہے وے اللہ کرے تیری لات ٹوٹ جائے، ایویں آندھی ہے نا گجرو، تیری لات ٹوٹ جائے، تیرا ایکسیڈنٹ ہوئے، تیرا کالے نانگ تے پیر آئے وے، تیرا منہ میں مرے دا منہ ویکھا، آندھی ہے نا اے پنجابی ماوانے اللہ دی قسم اے عرب دی مائی ہائے میرے اللہ تے ماں دے منہ نگلی اے سنیاں جتے آنال ماں دیے وے عبد الرحمان اللہ کرے رب تینوں اپنے کعبے دا امام ہی بنا لوے تے پھر وقت آیا عبد الرحمان سدیس کعبے دا امام بن گیا ہے اور لوگوں پہلا دن لکھان دا مجمع لوگ نماز ادا کر رہے ہیں تے کاری امام کعبہ قرآن پڑھ دا پیا ماں صف اندر کھڑی ہے نالے روئی جان دیئے تے نالے پتر پیچھے نماز پڑھ دیئے تے رو کے آندی ربا عرشاں والے ربا کیا تم ماوانو اتنا مقام دیتا ہے ماوان دی اتنی شان ودائی ہے کہ ماں دے منہ نکلی انج دی بھی گل ربا تو قبول کر لینا لوگوں ماں باپ بھی عزت کریا کرو احترام میں دس رہا ہوں سیدہ زینب رضی اللہ تعالی عنہ پتر نو ویکھ کے تڑپ گئیاں ماں ایک باغ بہشت دا بوٹا ٹھنڈی جس دی چھاں ماں ایک باغ بہشت دا بوٹا ٹھنڈی جس دی چھاں در در دھکے پین انہوں مر گئی جنان دی ماں اب تو ستارا ماں پیو پیارا تے جاوے چھوڑ جنانو وسدا ملک تمامی اندشے اتے قبر ستان انانو پتر دی پریشانی مان ویکھی پھر اسامہ نو پیجیا تے تیسری مرتبہ قسم دے کے ترلا کیتا ہے اسامہ دا سونے اللہ دا واسطہ جے آکے اپنے دوترے نو ویکھو نا بیٹی دی گل سنو میرے آقا تور پہ بیٹی
بیٹی زینب دے کرے آئے اور بستی گجران دے عباسیہ صرف 1 یا 1.5 منٹ لئی 1.5 منٹ لئی اپنے دماغ نو میری زبان دی نوک نال جوڑ لے میں پتے دی گل دساں تے بات نو ختم کر دیاں میرا دل کردائی میں تیرے کلیجے نو دونا ہتھا نہ رگ پالا انگلان دے اندر پرو کے قرآن و سنت دیاں باتاں اے جب پکڑ پکڑ کے اتار دا چلا جاواں اے سن ذرا تیان نال میرے آقا بیٹی زینب دے کرے آئے نے سیدہ زینب نے اپنا لال پیغمبر دا نواسا اے جب ہتھاں دے اندر پکڑ آیا ہے میرے آقا نے ویکھیا اس میرے پیغمبر دے دوترے نے 2-4 ہچکیاں لئیاں اے جب ہچکو لے لینے تے میرے آقا دیاں اکھاں ڈول پئیاں زار زار میرے آقا رون لگ پہ ایک صحابی اگے بڑھیا آندہ سونیا کائنات دیا سردارا تسی تے روندیاں نو چپ کران والے ہو آجا آپ ہی رو جاندے ہو آج آپ ہی آنسو بہائی جاندے ہو تے میرے آقا آنسو بہا کے آندے نے اے سعد انصاری صحابی ہے فرمایا پروانیا اے جدہ رونا جائے دے اکھاں دا رونا جائے دے واویلا نہیں کرنا چاہی دا اے جدہ رونا جائے دے پٹنا نہیں چاہی دا اکھاں دا رونا جائے دے ماتم نہیں کرنا چاہی دا اے جذبہ شفقت ہندے ہر بندے دے دل دی اندر جذبہ ہندے آنسو تے نکل آئی کیا کر دینے آنسو تے نکل پیا کر دینے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے منظر بیندے نے پہ آقا دے ہتھاں اندر بچا او فیصلہ آ گیا جیڑا محمد حسین گجر تے آیا ہے میرے تیرے تے آن والا ہے جیڑا یزدانی شہید تے آیا ہے جیڑا علامہ زہید تے آیا ہے جیڑا شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری تے آیا ہے جیڑا حافظ عبداللہ شیخو پوری تے فیصلہ اللہ دا حکم آیا ہے جیڑا عمر مولانا شریف الابادی تے آیا ہے مولانا معین الدین لکھوی حافظ رحمت اللہ علیہ تے آیا ہے مولانا عبدالوحید ربانی تے آیا ہے مولانا عبدالقادر روپڑی تے آیا ہے حضرات و فیصلہ حکم میرے تیرے تیویان والا ہے زندگی دا وسا نہیں زندگی دا پتہ نہیں میرے آقا دے ہتھاں اندر بیٹا آپ دا بچہ آخری ہچکی لئی اے جے 2-4 ہچکو لے لے میرے پیغمبر دے دوترے دی روح نکل پئی شاہ والی ڈوری ٹوٹ گئی پنجرہ خالی رہ گیا پنچھی اٹھ گیا روح نکل گئی میرے پاک پیغمبر نے منظر ویکھیا فوراں بول کے آندے نے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون یہی گل بابا جی سمسام سمجھانا چاندے نے اے نبزارین حکیمان دے ہاتھ پھڑیاں گولی موت والی سینے وچ ٹھوک جانی جدوں چابی عمر دی مک جانی گھڑی چل دی رک جانی چاچے تائے تے ماں پیوں رون پہ سورے سالے بھی بودیاں کھون پے آج بھائی اکھن ساڑی باں پاج گئی کمر برڑے باپ دی چوک جانی جدوں چابی عمر دی موک جانی گھڑی چل دی رک جانی تے وقت دے شار مولانا شار سلام منظورہ مساق تاندلہ منڈی والے اینا بھی بڑی پیاری گل کی تھی نہ ہی رہے اینا بھی
تڑپ کے چند بول بولے آندے کی نے ایک دن ساواں والی اے ڈور ٹوٹ جاوے گی پھر اس زندگی دی گل مک جاوے گی اللہ شاعر سلام مولانا منصور صاحب دی عمر زندگی اندر برکتاں پا دے بڑی پیاری ترجمانی کر دینے آندے کی نے ایک دن ساواں والی اے ڈور ٹوٹ جاوے گی پھر اس زندگی دی گل مک جاوے گی ہو کے چپ چاپ بوا اکھیاں دا میں ٹونا ہے بے کے میرے کول پھر سارے آنے رونا ہے مکے جدوں سا میرے مٹی دا میں ہونا ہے بے کے میرے کول پھر سارے آنے رونا ہے آج سجن ساتھی بیلی چھڑ جانا جند وچ رہندا ساں حویلی چھڑ جانا وا اللہ جانے نال ساڈے اگے کی ہونا ہے بے کے میرے کول پھر سارے آنے رونا ہے فرمایا کل نفس ذائقۃ الموت یار زندہ صحت باقی پورا 1 گھنٹہ ہو چکے ہیں میرے ذمے جو ٹائم لگایا گیا جو مضمون میں کوشش کی تھی بھائیاں دی فرمائش اللہ پاک میرا بیان کرنا تو صحاباب دا سننا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے خطیب پاکستان مولانا قاری سرفراز حیدر صاحب الحمدللہ اسٹیج تے تشریف لا چکے نے شاعر اسلام مولانا منصور صاحب حافظہ اللہ تعالی انشاء الرحمن زندگی رہی باقی باتاں پھر ہوں گیاں اللہ عمل دی توفیق نصیب فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین